کیا بات ہے، کیا بات، بس کر۔ کیا بات ہے، لئی کتھوں سیگی؟ ایہہ ایویں قسمت پڑی چوں نکلی گئی۔ گاں کڈی تے آہ کڈی گئے نکی جیہی۔ ایتھوں تاں آہ ہوندا کتے دا کم۔ اوے آہ رستہ وا، ویکھو لنگھدی عوام آندی جاندی۔ کتے نے دسیا بھائی کوئی بندے آئے وے۔ لو جی، فریش پوا لیا جی 2500 دا، 9.68 لیٹر۔ تے چلے آں اسیں جناب عالی رومن دے بچے لین واسطے، بھرا نوں 5000 روپے دے۔ ٹھیک ہے جی، چلے آں اسیں، اللہ خیر کرے۔ اج رومن دے بچے لین واسطے مبشر بھائی دا رابطہ ہو گیا وا جناب، گھر ہی نیں، اسیں نکلے جا کے ٹائم نال بچے چک لیائیے۔ لو جی ویرو، ساریاں توں پہلے تے اک عجوبہ ویکھو نا، ٹھیک ہے۔ تے آہ کھرلی دا سائز ویکھ لو کڈا۔ جمن نال کھلو ذرا ایتھے۔ نال کھلو۔ او کھلو، نال کھلو، ماما ہیر دیا، پینٹ ویکھ کداں پائی دا، ڈر گئی تیرے کولوں۔ آہ جمن دیاں لتاں جڈی آئیاں۔ ایہہ چودھری صاحب چوندے کداں ایہنوں بہہ کے، مینوں ایہہ دسو پہلے۔ بس جی تھلے بہہ جائیدا پیڑھی رکھ کے۔ اللہ دا شکر ہے کہ سر ساڈا ہاں جی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ۔ ایہہ چودھری صاحب گاں تے کی نہیں کر چھڈی، میں کہنا۔ اچھا۔ ہیں؟ ہاں تے ہور۔ ایہنے بچہ وی دتا ہویا کہندے، اوہ ایہدا بچہ وی اودھر پیا ہویا۔ ایہہ آ میں تہانوں اپنے نال لا کے کھلو کے تہانوں دسدا کڈی کو گاں جی۔ ایہہ ہے ہی بونی ہے کہ کمزور رہ گئی ہے؟ نہیں، ایہہ ہے نسل ہے۔ آہ ویکھ لو، ایہہ آ کڈی نکی جیہی آ، حساب لا لو، ایہہ اینی کو آ۔ اوئے، ویکھیں ماری نا، نہیں۔ ہے وی بلیتن جیہی آ۔ ایہہ مبشر امانی کرانی، صحیح گل دسنی ہے، جھوٹ نہیں بولنا جی۔ پانی توں بغیر ددھ کنا دیندی ہے؟ پکا یار، جنا وی دیندی ہے۔ ماشاءاللہ، دوواں ٹائماں دا 0.75 1.5 کلو ہو جاندا۔ مطلب ایہہ کی حساب ہویا جی؟ ماشاءاللہ، 0.75 1.5 کلو۔ ہاں، تے ددھ نہیں دیندی؟ نہیں دیندی آ۔ کنا ددھ دیندی؟ پیا کے فیر 14 کلو دوواں ٹائماں دا۔ ماشاءاللہ، گارنٹڈ؟ پیا کے۔ نہیں یار، میں پانی دا مطلب کہ مذاق لگا کہ جینوئن ددھ کنا دیندی ہے؟ جینوئن ہے کوئی 4-5 کلو۔ تے ڈنگ دا کہ دیہاڑی دا؟ دوواں ٹائماں دا۔ دوواں ٹائماں دا 5 کلو ہیگا۔ بھاویں چو لو ایہنوں۔ جدوں مرضی چو لو، تنگ نہیں کردی؟ نہیں، ایہہ نہیں تنگ کردی۔ کیا بات ہے، لئی کتھوں سیگی؟ ایہہ ایویں قسمت پڑی چوں نکلی گئی۔ ایہہ واقعی قسمت پڑی والی ہے۔ ایہہ دوواں بھراواں چ کیہدی نکلی سی؟ ایہہ وڈے بھائی دی۔ وڈے بھائی دی نکلی۔ ایہہ واقعی قسمت پڑی والی ہے۔ اوئے، ایہہ چھوٹی جیہی ہے، لگدا ہی نہیں ہیگا کہ ایہدا بچہ کتھے بھلا؟ اوہ سامنے۔ کی دتا ایہنے؟ وچھا دتا ماشاءاللہ۔ وچھا دتا جی ماشاءاللہ۔ ویکھو یار، بچہ تاں ٹھیک ہیگا، عام گائیاں جڈا سائز آ بچے دا تے۔ بہتا وی چھوٹا نہیں ہیگا، جیہڑے نہیں چوندے رہندے اینڈ تے جا کے۔ بچہ وی بلیتی دا۔ کر اوئے، کوئی اتے آ رہی۔ ہاں تاں آہندی اوہ ویکھیں، ایہہ نہیں گند نہیں ماردی ایہنوں۔ آہ ویرو نے وچھا دتا تے ملدی بچے تے؟ ہاں جی، بچے تے۔ حد نہیں ہو گئی یار، دسو ہیں۔ لوٹی پے گئی دسو، بچے تے کہندا لاٹری چ نکل آئی۔ بچہ باہر کڈھ دیندے آ، ڈنگو گی وی۔ ہاں، کیا بات ہے یار، ماشاءاللہ۔ ویکھو دوستو، چھوٹی جیہی گائے ہے بالکل، اوہدا نسل ہی کوئی ایہدی ایداں دی ہے۔ تے ددھ وی 4 کلو وی دیندی ہے تے بتھیرا وا ایہدے حساب دے نال۔ اوہ جنا کہندا وجود شود ہیگا، اس حساب دے نال تے بالکل زبردست ہیگا۔ ہن تہانوں ایتھوں فرق نظر آؤنا صحیح آ، ویکھ لو۔ اوہ گاں کڈی تے آہ کڈی کو، ویکھ لو نکی جیہی۔ ایتھوں تہانوں صحیح فرق نظر آؤنا۔ اگوں آپ حساب لا لو کہ کھرلی کڈی کو تے گاں کڈی کو۔ لو جی ویرو، ہن جناب کھانا شانا کھان توں بعد میں کہیا بچیاں دا وی شوق کرائیے تہانوں ذرا۔ تے نکلیے فیر، ٹائم واہوا ہوندا جاندا، جانور اک آ رہیا بس تے اوہ لینا ہے۔ بڑے آرام نال ویکھو لمے پئے ہوئے آ۔ او بھراوا، پچھان ہیگی کیہڑے کیہڑے لے جانے اسیں؟ بھاجی، تہانوں پچھان ہی ہیگی جیہڑی تسیں کڈھنے۔ نہیں، مینوں کوئی پچھان نہیں ہیگی۔ 2 ہفتیاں دے وچ رنگ بدل جانے آ نا، دسو۔ نیازی والے دی پچھان ہیگی جی، نیازی والے دی پچھان ہیگی جی۔ وگا وڈا تے اک چٹے منہ والا۔ ٹھیک آ۔ اک کالا وگا، اک بلیک بلیڈر ہیگا تہاڈے۔ کالا شینا جیہڑا، ٹھیک آ، اوکے کرو۔ لو جی، آہ سانوں دتا جنہاں نے کالا شینا، آہو چٹے پیر سیگے ایہدے، بالکل ٹھیک ہو گیا۔ اپنا سرفراز نیازی دا۔ ٹھیک ہو گیا جی۔ اک آہ جے تے اک آہ جے۔ اک شینا سیگا، بالکل، بالکل۔ اوہ ظاہری گل، اودھروں چھوٹے سیگے۔ آ پسو لگے، جا کے سپرے مارنی پینی ایہناں نوں نا۔ بہت ہی پئے آ۔ آ ویرو ویکھ لو، میں تہانوں کہیا سی نا، مینوں ساریاں توں ماڑکو بچہ دتا ایہناں نے۔ ویکھ لو، ہاں جیہڑا آ، آپ چنگے چنگے مل لئے ایہناں نے، دیکھیں، ہیں۔ نا بھراوا۔ کیا بات ہے۔ منہ تے ہی سانوں غلط کہی۔ نہیں، جے کہنا تے منہ تے کہنا۔ جے کہنا تے وی منہ تے کہنا بھائی، کنڈ پچھے کہن دا کی سواد آ، دسو۔ آہ ہو گیا جی ماں ورگا۔ جیہڑا میں لیا جی، ماں پیو دے مکس جیہے کمبینیشن the بنیا۔ ویکھو، اللہ خیر کرے کی بندا۔ تہاڈے والے کیہڑے، تسیں کیہڑے رکھیا؟ جیہڑا اک کہندا سیگا مینوں بڑا پسند آ۔ ویسے بھائی وکھا دے، منگدے نہیں تہاڈے کول اسیں۔ ہاں، ایدھر۔ آہ جیہڑا۔ ایہہ بلیک آ؟ ہاں جی، پیور۔ سارا بلیک۔ ایہہ لک والا حصہ کریو ذرا ایہدا۔ بیک سائیڈ گھما گھما کے، ہاں۔ اچھا، ایہہ کالا ہی آ، ایہدا رنگ نہیں بدلیا۔ چلو، ساڈے کول کالا ہیگا نا رومن، اس کر کے سانوں کالا نہیں نا پسند آیا۔ ہن دیو ذرا، اک آہ ہو گیا، اوہ فیر نس گیا اندر۔ تے تیسرا کیہڑا؟ اوہ میں کہندا چلا گیا سارا، ویکھو، آہی توں جا چکا۔ اوکے کرو۔ کہندا میں جانا۔ آ لو جی۔ تے بھائی رکھ لو یار، تسیں رکھ لو، تسیں رکھ لو۔ لو جی، آہ بچے جیہڑے اسیں لے کے دوستو چلے آں، ٹھیک آ۔ ایہناں وچ آہ نیا سی کجھ آنا جے، اوہ وی ککا چھینا جیہڑا اوہ وی، تے اپنے کول کالا چھینا جیہڑا اللہ خیر کرے رہنا جے۔ لو جی، مبشر پبلسٹی کر رہیا اپنی ہوم بریڈ دی۔ بھائی مبشر نے محنت کیتی اے۔ مبشر دوبارہ چیک کرائی ذرا۔ ہن بھاویں چیک پوے۔ کوئی گل نہیں، کیا بات اے بئی، کیا بات۔ بس کر، کتے کن ہی نہ کڈھ دئی اللہ۔ مڑ کے کہیے کراپ ہی نہ کراؤنے پین۔ لے وی جمل، جمل پسند آئے کہ نہیں؟ پسند آئے؟ ایہہ آہ گلاک اپنا، آہ چھوٹا جیہڑا ساریاں نالوں۔ آہ جی چھوٹے۔ ہاں، آہ رکھنا والا ماڑا۔ لیا ایہناں نوں واڑ ایہناں نوں پنجرے دے وچ۔ ایدھرلی سائیڈ توں، ہاں۔ تے ایہناں نوں رکھ دے اندر ذرا۔ بس دروازہ ہٹا دے اتھوں۔ ایدھر نوں آ ذرا۔ لیا میں ہٹاواں ذرا، کھلو جا، کھلو جا، کھلو جا۔ لے کھلو، کھلو ذرا۔ ایہہ لو جی ویرو، بچے ہو گئے نیں لوڈ، تے لے کے چلدے آں ایہناں نوں۔ تے سدھے جاواں گے اڈے دے وچ، کیونکہ اتھوں جانور اک لینا وا، اوہ لے کے تے فیر جناب عالی سدھے نکلدے، اللہ خیر کرے۔ ہاں؟ نکلیے یار۔ نہیں، نہیں، نہیں میرا ویر، اچھا بابا، اللہ دے حوالے۔ اللہ دی زندگی کرے۔ فیر ساڈے کول چکر لائیں فیر۔ آ جا بھائی، توں نال آ جا، میں نہیں رکنا یار، گڈی والے دے فون آئی جاندے آ۔ اوکے لالا، فیر اللہ دے حوالے، ٹھیک اے جی۔ ہیں؟ اوہ تاں سوہنا لگدا، اللہ دے بندے، آئی فون چ بہت سوہنا لگدا دیکھ۔ لو جی ویرو، کمنٹ کر کے دسو سوہنا لگ رہیا کہ نہیں؟ ہیں؟ مشہور ہو گیا مبشر توں، میں دساں۔ ایدھر دیکھ، لوکاں نوں پتا لگ گیا مبشر دی کتی سوئی، اوہناں نوں فون آنے شروع ہو جانے۔ دیکھ۔ جناب چلے سیگے تے اک اپنے ویر دے ایتھے، ٹھیک اے جی، پنڈ دے ہی اپنی ویڈیو شیڈیو ویکھدے آ، اوہناں نال وی ملاقات ہوئی تے میں کہیا تہانوں اوہناں دا وی شوق چیک کراواں ذرا۔ آہ وی کنی دیر دی ہو گئی اے؟ لیاندی آ، مل لیاندی آ، 9 مہینیاں دی آ، دس۔ مل لئی اے؟ اچھا، کیا بات اے، کھلے ہی خرچے کر رہے آ توں وی دس۔ ایہہ ساڈے ول ویکھ کے نا مبشر صاحب، کئی میرے نال لوکاں دے ماں پت خراب، نیانے خراب ہوئی جاندے نا۔ نہیں، نہیں، سانوں تے یار ویسے وی استاد جی ہے نا یار، مینوں ویسے وی بڑا شوق آ سب جانوراں، ٹھیک آ، بکریاں قیمتی توں قیمتی، اصیل مرغیاں، بکریاں وی تہانوں ماشاءاللہ۔ زبردست، ماشاءاللہ۔ کوئی وی جانور رکھنا نا، کوئی آن کے ویکھے یار، واقعی چیز رکھی۔ زبردست، زبردست، زبردست۔ شے چنگی رکھنی چاہیدی، فائدہ اوہی دیندی۔ اچھا، آہ کتا میں ٹک ٹاک تے وی ویکھیا ہے نا۔ لے وی کتے نے دسیا تے ہے نا کہ بندے آئے، دس، ہیں۔ کیا بات ہو گئی، دس۔ کتے نے دسیا بھائی کوئی غیر متعلقہ بندے جیہڑے آئے آ ویکھن واسطے مینوں۔ آہ ہوندا کتے دا کم۔ پوے۔ آہ رستہ وا ویکھو، لنگھدی عوام آندی جاندی۔ کتے نے دسیا بھائی کوئی بندے آئے وے۔ جانور دا کم آ کہ دسے، اک واری کوئی ڈیرے بندہ آیا، پتا چلے ذرا۔ خوبصورت چیز ہیگی اے، لگدا ایویں ایویں اے جیویں پتا نہیں پٹ بلاں چ بنیا ہویا اے۔ آہ وے کی بیک گراؤنڈ اے ایہدا؟ نہیں، ایہدا ساری ہے۔ ہیں؟ ساری ایہدی ماں دا وی پتا، ماں وی اپنے تے میرے کول ایتھے سی۔ تاں پیو وی ایہدا بڑا ہے، گلٹری دا پیو۔ بلائتیاں چ بنیا ہویا کی؟ کھلوتا وا۔ بلائتیاں چ بنیا؟ سالاں دا ہو گیا پیو ایہدا، اس ٹائم ہی کھلوتا وا۔ بلائتیاں چ بنیا ہویا کی؟ ایہہ نہیں مینوں اینا پتا، بلائتیاں۔ کسے دے ڈھالے کن؟ ماں بلائتی سی تے دوجا بندہ پیو ایداں دا بالکل۔ اوہدے ڈھالے کن سیگے؟ نہیں، نہیں، آہ کھڑے کن؟ کن کھڑے کن، ماں دے کن بھارے سی تھوڑے۔ ہاں، تاں ہی ایہدے اوہدے ورگے کن، ہاں۔ بھارے لے گیا ایہہ تھوڑے جیہے۔ باقی کتے ولایتیاں چ ہوؤگا، پچھے، وعلیکم السلام، پچھے ہوؤگا ولایتیاں دا۔ تیرا خیال رکھیا، تاں کن چوڑے، ہاں، ہاں۔ ماشاءاللہ، ہاں، زبردست۔ نہیں، نہیں، بڑا بہترین رکھوالی۔ پچھے ہو جا توں۔ اوہنوں وی پئی جاندا، ایہنوں وی پے جاوے۔ ہیں؟ ہاں، صحیح اے نا، راکھی تے کردا۔ لو جی، ماشاءاللہ، کیا بات اے۔ زبردست صفائی، کوئی نہیں گل، گند پیا ہی سوہنا لگدا۔ اچھا، کچھ ناگریاں نیں، ٹھیک اے۔ ایہہ بکرے آ؟ ساہن کیہڑا، ساہن کیہڑا ایہدے وچ؟ ساہن ہلے فی الحال تے۔ اچھا، بچہ ہی اے جی؟ اچھا۔ بچہ تیار ہو رہیا ساہن وچ۔ لو جی، ماشاءاللہ، واہوا رونق لگی ہوئی اے۔ کیہڑی، کیہڑی؟ آہ جیہڑا آ۔ لو جی، آہ ویکھو، ماشاءاللہ، نواں مہمان آیا لگدا اے۔ سوہنا خوبصورت آ، چہرہ بڑا سوہنا۔ دیکھو، ناگریاں دے وچ پرنٹ وی بڑا پیارا اے۔ ایہدی ماں کیہڑی اے؟ اوہ پٹھ جیہڑی اے؟ پہلن سوئی ہیگی؟ ایہہ وی پٹھ چنگی۔ ایہہ وی پٹھ چنگی آ جیہڑی پرے گئی اے۔ سوہنی ماشاءاللہ، چہرہ چوہرا ایہدا وی سوہنا آ۔ اک ہی دتا بچہ نے؟ چلو ماشاءاللہ، ایہی بچہ پال لوے تے کیا بات اے، میں کہندا کمال آ۔ خوبصورت دوستو، ناگرے پرنٹ دے وچ، ٹھیک اے۔ بچے دا رنگ وی بڑا سوہنا یار۔ ایہناں باپ فیر سب مل نہیں لینیاں سی۔ نہیں، نہیں۔ بڑے وپاریاں آر مبشر نے ہتھ پایا نا۔ اوہ وپاریاں نے کہنا بھائی، آہ چیک کرو ذرا۔ ایہہ کہہ شوق کرو بھائی جی، شوق کرو۔ ہاں، ماشاءاللہ۔ نہیں صحیح، اسیں کیہڑا کہہ دتا یار۔ اچھا، وچ مکھی چینے والا ٹچ وی پا تا ہے۔ اوہ بکرے لیاندے ہن چکر بانی واسطے۔ اچھا، قربانی واسطے، ماشاءاللہ۔ 10 کو لیاندے، باقی ہور لیاندے۔ آہ تے اپنے علاقے دی نسل آ نا ویرو، جیہڑی آ فیصل آباد دی نسل آ۔ آہ فیر جیہڑی اودھر ہی مدرسے والی سائیڈ دے۔ اچھا، سارے بکرے ہی آ جیہڑے آ؟ اوہ چار پنج بکرے آ۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، چار قربانی والے بکرے آ۔ تے ایہہ ماشاءاللہ جیہڑے شوقیہ نیں۔ آہ وی راجن پوری سارے ہی بکرے آ نا؟ ہاں جی، بکرے۔ ایہہ منڈیوں لئے آ؟ ہاں جی، منڈیوں لئے ساں، مدرسہ منڈی۔ اوتھوں جا کے لے کے آئے؟ جا کے لیاندے آ، تقریباً 5 دن ہوئے چھوڑ۔ لے کے آیاں نوں۔ رات جانوراں نوں وچاریاں نوں ساری مونہہ کھر چوں ہلے ہن نکلے آ تقریباً۔ جیہڑے آئے آ کہ پہلے والے؟ نہیں، ساریاں نوں ہو گیا سی ایتھے۔ ہاں، ایہہ اٹیک ہویا ایس دفعہ۔ ہاں، ساریاں نوں ہویا۔ جانور ہیگے۔ ساریاں نوں ہویا ایس دفعہ، بالکل، بالکل صحیح گل آ۔ اوہ منڈا دوست آ، اوہناں دی بکریاں نوں وی ہویا آ۔ باقی ماشاءاللہ آہ ناگریاں دا شوق سوہنا۔ ہلے پٹھاں نیں، جدوں بکریاں بننیاں نیں، قد لمبائی وی ماشاءاللہ ایہناں نے ہور کر جانے ہیگے۔ نا مہربانی، بندے کھڑے آ تے سٹاپ تے لین والے نیں۔ اللہ دا گھر پہنچے نہیں، پہلی ویکھیا بھائی۔ لو جی، ایہہ تالا کھل گیا۔ تالا کھل گیا، سٹی ذرا دھیان۔ چنگا موٹا۔ کیا ہویا؟ لو جی، لے لیا جانور۔ ہن لگے ایہنوں گڈی چ لوڈ کرن۔ آہ سامان گڈی دے وچ ہی پیا ہویا۔ تے اج امن نوں میں واڑاں گڈی دے وچ۔ آہ کل لائی سی ایہدی ویڈیو، اج سیل وی ہو گیا، بندے لین واسطے کھڑے۔ امن اللہ توں ویڈیو بنا، میں بنھنا۔ کیمرہ چلدا پیا۔ گھٹا ویکھیا جی امن کنا پے گیا۔ آ جا نکلیے، چلیے ذرا۔ چابی کتھے ای آ؟ چابی تیرے کول؟ چابی میرے کول ہی اے، میرے کول ہی آ۔ آ دے، میرے ہتھاں چ چابی آ دے۔ گڈی کھلی چھڈ کے چل گئے یار، ساڈے کم دیکھ لا۔ جی امن، گڈی نوں لاک ہی نہیں لایا، لگدا میرا موبائل وی پچھے پیا، ایداں ہی چھڈ کے دوویں جنے نکل گئے آپاں۔ بچے اوہ ستے پئے، اوہنوں وی کال کریے۔ نیازی نوں وی میں کال کیتی، میں یار رستے چ بچے پھڑ لا، اوہ کہ سٹاپ تے کھڑے جنہاں بندیاں نے آہ ڈاگ لینا۔ کتھوں پھڑنا؟ اوہنوں کشمیر پل تے پھڑا دینا۔ توں کتھے اترنا؟ میں ٹھٹھے پل۔ ٹھٹھے پل تے؟ چلو ٹھیک ہو گیا، نکلیے، اللہ خیر کرے۔ بسم اللہ، اوہ گیئر تے لا لئیے بھائی۔ ہن لگا گیئر، بسم اللہ۔ لو جی، ہن نکلے اللہ دے حکم دے نال۔ ہے جی، ATS توں لے لیا جی۔ ٹائم کی ہو گیا؟ 5:15 ہو گیا۔ اج بڑے کم نبڑے۔ بدل بھائی، موسم کل پرسوں دا ہی بڑا خراب ہیگا کہ اک جیہڑا براؤن آ ککا جیہا تے اک جیہڑا وائٹ مونہہ تے نشان، اوہ دوویں میرا ویر کڈھ لے۔ ایہہ کھڑے نیں کشمیر پل تے، سرفراز نیازی بھائی آ رہے جناب عالی، 5:30 ہونے والے ہو گئے آ۔ آؤندا تے اللہ خیر کرے جناب، اوہنوں چھڑانے آں فیر۔ ہلے اندر ہی رکھیں بچے، تھلے چھڈ دے گڈی چ، باہر نہ کڈھیں، باہر ٹھنڈ ای، ہوا چلدی پئی اے۔ اوہ آ رہیا بھائی یوٹرن لے کے۔ ہاں، دوویں تے تھلے چھڈ، تھلے چھڈ، ایتھے سیٹ دے تھلے رکھ دے۔ ایہہ دونوں بچے ایہناں دے نیں۔ پرے تھلے چھڈ دے۔ بس اوہنوں تاں، بس ٹھیک، اوہنوں ستا رہن دے۔ ایہہ دوویں بچے جیہڑے اسیں ایہناں نوں دے دینے آ جناب، ٹھیک آ۔ اوہ جیہڑا شہزادہ آ گلاک، اپنا گلاک اسیں نال لے جانا۔ اوکے آ جی، ایہہ دوویں بچے جیہڑے اسیں ایہناں نوں ہن حوالے کر دینے۔ خیر کوئی گل نہیں، دروازہ بند کر دے، ہوا نہ لگے۔ نیازی صاحب آ رہے تے انتظار کر رہے آں۔ باقی نا پچھے بچ گئے چار بچے، اک اوہناں خود رکھنا وا، تن اوہناں سیل کر دینے آ۔ جے کسے اپنے فیملی والے بندے نے، یوٹیوب والی نے شوق کرنا ہویا، ٹھیک آ، تے میرے نال واٹس ایپ تے تسیں رابطہ کر لیو، گیم لائن پٹ بل دا، جے کسے نے شوق کرنا ہووے۔ ویسے باہر کسے بندے نوں دینے، اپنے تعلقات والے بندیاں نوں ہی دینے آ جناب عالی بچے، تاکہ جیہڑے آ کل نوں ساڈے نال ہی شغل میلہ کرن رل مل کے۔ انتظار کر رہے آں بھرا دا، پہنچدا آ تے فیر جناب عالی اوہنوں رکھا کے جانے آں۔ تے اگلے سٹاپ دے اپر بندے انتظار کر رہے جنہاں نوں کوئی ٹیل ڈاگ دینا آ، جیہڑا ہن لے کے ڈگی چ پایا وا، اوہ وی پہنچنے والے ہیگے آ۔ اوہ وی اوہناں دے حوالے کردے، اوہناں کول پیسے پھڑدے آ۔ گوجرانوالے دے بندے آ جیہڑے لیا وا، فیصل آباد اوہناں دے کوئی بندے جاننے والے جیہڑے کہ لین آ رہے آ۔ بس اسیں انتظار کر رہے آں جلدی جلدی پہنچ آوے۔ بندے اک اپر 15-20 منٹ ہو گئے تے کھڑیاں نوں۔ جان اوہناں دے حوالے کریے، چلیے تے فیر ڈیرے پہنچ کے ڈیرے صورتحال دیکھدے آں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تڑپ بھی ایسی ہے، رہا نہیں جاتا، تڑپ بھی ایسی ہے بھائی۔ 2 ہفتے تاں ہو گئے دیکھیاں نوں۔ ہیں؟ شوق ہی ایداں دا بھائی۔ شوق توں علاوہ تڑپ بھی ایسی ہے۔ ہلے میں پنجرا تیار کر کے آیا گھر ایہناں واسطے۔ کیا بات ہے، اور ساڈی تیاری کوئی نہیں ہیگی۔ مینوں بھا جی، مینوں اک بینیفٹ پتا کی آ؟ میرے کول گلٹیر مادی آئی آ، اوہنے تھلے کلو ددھ وی ہیگا، بچیاں نوں پلا وی دیندی ہیگی۔ میں بھائی جا کے۔ باقی، ہیں؟ باقی ساڈے ہن والے چینل نوں شاؤٹ آؤٹ دے دئیں۔ ٹھیک ہو گیا بھائی، تسیں چینل بناؤ، اسیں چکر لا لواں گے تہاڈے کول۔ بن گیا وا، تینوں بن گیا۔ لنک بھیجاں گا۔ لنک بھیج دئیے، کر دیاں گے۔ اسیں لوکاں دے کرائی جاندے تے اپنے چینل نئیں کرانے، دس۔ ہاں۔ لو سر، اسیں تاں گڈی چ وی تہانوں ایس کر کے کڈھے کہ ہوا نہ لگ جائے۔ ایہی آ پچھان، اوئے ڈگ نہ جائے۔ آہی، آہی۔ ہیں؟ آہی نا۔ ٹھیک ہے جی۔ بوتھے ویکھ ایہناں دے۔ تینوں دکھاواں گے اندرلا وی جاندا۔ اوہ ماڑا۔ ہاں، ناں بھلا کی رکھ دتا؟ ماڑو۔ نئیں، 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 اوہدا ناں رکھیا گلاک۔ اوہ میرے جاندے ای بھائی ذہن چ آیا۔ اوہ ایہناں دوناں نوں سائز چ چھوٹا آ، پر ایہناں دوواں نالوں کمال شے بننی بھائی۔ او یار، یار، ایہناں نوں پسو لگے، اوہ میرا ویر ویکھ لئیں، ہیں۔ اوہ میں لا لاں۔ پاؤڈر شاؤڈر لا دینے ذرا ایہناں نوں فیر۔ آ گیا۔ تسیں سوکھے رہنا، تہاڈے کول دو آ، میں رہنا میرے کول کلا آ۔ تسیں ایہی سوچ رہے ہونے نا، ایہہ سوچدے ہونے کہ یار ایہدے کول کلا وا، رات چیکاں مارے گا، شور کرے گا۔ تسیں ذرا بچے رکھ، ہیں؟ ایہناں چوں اک کسے نوں رکھا دینا۔ میرے کول پتا کنے ایس ٹائم بچے؟ میرے کول 13، 14 بچے آ۔ اوہنوں ویسے رونق لائی رکھدا۔ اوہ بھائی نالے فائدہ کی اے، ایہہ اکٹھا ہو کے تاں بہہ وی سکدا، پر ایہنوں میں اوہناں نے بڑا اٹھاؤنا نئیں ہیگا، ایہنوں اوہناں رکھنا علیحدہ ای اے۔ فریڈم نئیں کراؤنا۔ میں پتا کی کیتا؟ شوق کراواں فیر، اوہ کھول دروازہ ذرا۔ ٹائر رکھ کے، ہاں، ہاں۔ اندر پیزے والا ڈبہ وچھا کے، ٹھیک اے۔ اوہدے اپر گھاہ پا تا واہوا سارا سکا۔ وچ بیٹھے رہن۔ وچ بیٹھے رہن۔ اسیں ہن ٹائر لبھیے فیر گڈی دی سٹپنی رکھ لواں۔ نئیں، میرے کول لے جا، میرے کول پیا اک۔ نئیں، گڈی دی سٹپنی کڈھا لواں وچ چلی تے۔ باقی آ جا، کجھ کھائیے پیئے۔ نئیں، نئیں، نکلیے یار، اوہ منڈے انتظار کر رہے۔ ایدھر وی مال لوڈ کیتا ہویا بھائی۔ پچھے وی مال لوڈ۔ پچھے وی مال لوڈ کیتا بھائی۔ کم کاروبار ایہدا بہت تیز چل رہیا۔ تیز چلنا چاہیدا بھائی، فیر ای گل بندی اے۔ یار، رومن ورگی لک مار۔ اوئے یار، توں چھڈ لک نوں، توں رنگ دیکھ۔ بولیا ای؟ آواز آئی نا؟ آئی نا آواز؟ ہیں؟ ایہہ بولے۔ ایڈا رومن آیا سی میرے کول۔ ہاں، کڈا وڈا ہو گیا اللہ دے کول، ایہہ وی ہو جائے گا انشاءاللہ۔ اوئے بول رہیا وا۔ تے باقی اجازت دیو فیر، اللہ خیر کرے، انشاءاللہ کدے تہاڈے کول فارم تے چکر لاواں گے، ٹھیک ہو گیا ہے۔ سوہنا ساڈا گلاک بنیا نا، ناں سوہنا رکھیا نا؟ بہترین۔ ایہہ بڑا تیز بننا ہیگا۔ میں لاواں کدے چکر اندر، ہن ٹائم تھوڑا آ، فیر سہی انشاءاللہ تعالیٰ۔ نال آپاں باسی لا دینا وا اپنے برانڈ دا وا۔ میں کہیا تسیں جو مرضی لا دیو، حاضر گھڑی سانوں اجازت دیو بس۔ آؤ نکلیے کیونکہ بندے دوستاں دے انتظار کر رہے آ۔ پہنچنا ٹائمو ٹائم۔ تیریاں بڑیاں نیں فون، اوئے۔ فون یقین کرو مسلسل وجی جا رہیا جے۔ اوہ دیکھ ہینڈ بریک we تھلے کیتی کہ نئیں؟ اوہی گل ہوئی، ہینڈ بریک تھلے نئیں کیتی۔ لو جی، ہن دوا دو پہنچیے، اگلے سٹاپ تے بندے کھڑے ہوئے آ جنہاں نوں کتا دینا، اوہ دے کے حوالے کر کے اوہناں دے تے فیر ڈیرے تے۔ ہاں جمن، بچے پسند آئے کہ نئیں؟ ایمانداری دسیں ذرا، مزہ آیا کہ نئیں؟ بالکل۔ گلاک دا مزہ آیا کہ نئیں؟ دس فیر۔ گلاک بول کے دسیا گلاک نے کہ نئیں؟ ہیں؟ اوہ دوویں نئیں بولے، ویکھ لا۔ ہاں، اوہ دوویں نئیں بولے تے گلاک کلا ای بولیا۔ جمن نوں میں کہیا رکھنا تے بچہ رکھ لا، شوق کر، کہندا بئی میں ڈیوٹی جانا سویر توں، میں تے اپنا کہندا کہ دے تا، دیکھو، تے سانبھدا کوئی نئیں ہیگا۔ اپنا میں ویچ چھڈیا، ڈیوٹی وی نئیں دینی پیندی ایہناں نوں۔ میں تے بھائی نوں کہیا سانبھ توں لا، ٹھیک اے جی، سیوا پانی اسیں دئی جاواں گے، کری جا، چلو بچہ سانوں تگڑا کر کے دے دئیں۔ کہندا میں تے اپنا ایس کر کے چھڈیا کہ اپنا ڈیوٹی چل جانا سویر دا، کہ رات نوں آؤنا میں تے اوہنوں کھول کے کھولنا، ترنا پھراؤنا، کہندا بہت مشکل ہو جاندا ہیگا۔ تے ظاہری گل ہیگی، باقی کوئی نئیں، انشاءاللہ اسیں شوق کراں گے رل مل کے دوستو۔ محبت دے نال تے پہنچ چلے، اللہ خیر کرے، جانوراں دے حوالے کر کے تے فیر اج دا ولاگ کریے اینڈ تے جا کے ٹائمو ٹائم اپلوڈ کریے تاکہ ویر بھرا انتظار کردے ہوندے۔ ماڑا جیہا وی لیٹ ہو جاواں تے میسج آنے شروع ہو جاندے، لگدا ویر اج فیر ولاگ دی چھٹی آ۔ تے کوشش اپنی ایہی ہوندی کہ انشاءاللہ تعالیٰ آپاں چھٹی نئیں کری دی۔ ایہی لیایا اوتھوں، تن بچے سی، دو ایتھے پھڑا کے آئے کشمیر۔ چل چل چل۔ لو جی، کتا ایہناں نوں دے دتا جے، ٹھیک اے جی۔ آہ لگے آ رکھان۔ اوہ کہندے ساڈے نال اک واری بٹھا دیو، کہندے ساڈے نال اک واری بٹھا دیو، اوہ زور ای ماری جاندا۔ ہاں، ہو گیا کن سدھے ہن؟ ہو گیا کن سدھے تے؟ جدوں جائے گا نا اپنی تھاں تے، میں کہندا بٹھا دیواں ذرا۔ لو جی، ایہناں دے تا اللہ دے حوالے۔ کری جاؤ۔ ایہناں دے حوالے کر چھڈیا جے، اوہ نکل گئے نیں۔ تے ٹائم ہو گیا جی، 6 وج گئے آ۔ پیسے جناب آپاں جیب چ پا لئے تے اسیں چلے ہن فیر۔ ہاں، جانا جے مطلب، ہیں؟ جانا توں فیر؟ جاواں، جا کے ویڈیو لاواں فیر اللہ دے حوالے، ہیں؟ تورا پسند آیا نا ساڈا؟ ہن جدوں اگلی مزہ آئے گا، میں کہیا تینوں مزہ آئے گا انشاءاللہ تعالیٰ۔ اوکے فیر اللہ دے حوالے۔ لو جی ویرو، فائنلی جناب پہنچ گئے آں، ٹھیک آ جی۔ تے گلاک نوں لے کے تے ایس گڈی تے میرا خیال آ کہ میں اپنے شوق دی کوئی پہلی چیز لے کے آیا۔ ویسے سیل سول والے جانور تے بتھیرے لے کے آیا، بہرحال دوبارہ فیر دوبارہ شوق سٹارٹ کرن دے وچ آہ پہلا جانور جیہڑا میں لے کے آیا، ٹھیک ہے جی۔ تے بسم اللہ کر کے جناب ایہنوں لے کے چلے آں جی۔ السلام علیکم۔ مہر صاحب وی ماشاءاللہ پہنچے جناب۔ مہر صاحب، سنیا سی نا اٹھ بچے ہو گئے آ۔ ویڈیو ویکھی سی کہ نہیں؟ نہیں۔ سر جدن اوہ اوتھے گئے آ۔ اچھا۔ رومن دے بچیاں دی ویڈیو نہیں ویکھی؟ اچھا، اچھا، اوہدا بچہ۔ سارے اوہ لے کے آیا میں گلاک دے اک چھوٹا جیہا۔ رومن۔ کدھر گیا قاسم؟ قاسم نظر نہیں آ رہیا۔ باہر گیا اوہ حویلی دوجی وار۔ قاسم کہندا رومن بچے نہیں دیندا۔ ایہہ رومن نے دتے تے اٹھ میل دتے، اٹھ میل۔ ایہنوں یار آفت اندر رکھیے کمرے دے وچ، اوتھے اپنے کول۔ سپیشل۔ سپیشل فیر ہے ایہہ چیز ای سپیشل اے، پروٹوکول تے سپیشل بندا ای اے نا، کیونکہ ایتھے ایہنوں سائیڈ تے رکھدے آں جتھے ایہنوں نا ہوا نہ لگے۔ باقی ایہدے وچ وی سائیڈاں تے وی کپڑا شپڑا پاندے آں، ایہدے وچ وی کوئی نرم چیز رکھدے آں تاکہ نا جیہڑا اپنا ایہنوں اوہ نہ لگے، ٹھنڈ نہ لگے، کیونکہ ماں نالوں علیحدہ ہو کے آ۔ تے باقی فیر ایہنوں اوہ گلٹیر فیمیل دا ددھ پلانے آں، ددھ پلا کے تھلے کپڑے شپڑے پا کے تاکہ نگھا روے، ایہنوں ہوا نہ لگے۔ مہر صاحب دا ناں بھلا کی رکھیا جے؟ کی رکھتا اے ناں؟ گلاک۔ کی رکھیا جے؟ گلاک۔ گلاک، گلاک۔ گلاک۔ ایہہ کیہڑا نام اے؟ گلاک پسٹل نہیں ہوندا جیہڑا؟ اچھا، اچھا۔ اوہ گلاک۔ ایویں راہ جاندے گڈی چلاندے ٹول پلازے پرچی دین لگا، میرے ذہن چ آیا، میں کہندا ناں گلاک رکھنا، میں فیر رکھ ای دینا، نہیں تے مہینہ پورا ساڈے ذہن چ ایہی رہنا، کہندے کی رکھیے، کی رکھیے ناں۔ میں کہندا ناں ای گلاک رکھیے۔ گلاک نوں تھوڑا ددھ پلا لئیے، قاسم آندا اے تے ددھ پلائیے فیمیل نوں پھڑ کے۔ آہو۔ جس طرح صبح پلایا سی بچیاں نوں، اس طرح پلا کے ایہنوں رجا کے، کپڑے شپڑے پا کے ایہنوں ایداں ای ایتھے اندرلی سائیڈ تے رکھدے آں تاکہ نگھا روے۔ باہر دنے دھپے کڈھیا کراں گے۔ لگا چنگن کہ نہیں؟ لگا، لگا۔ اوہ پھڑیا وی اے خالی منہ۔ پھڑیا اگلے نے۔ دیکھیو کتے گلٹیریے دا تے پٹ بل دا ددھ پی پی کے پتہ نہیں کوئی بکری شاہی نہ بن جے۔ کیوں قاسم؟ ہاں۔ جداں میں تے قاسم نے کہیا بگھیاڑی پیندے تے میں کہیا میں گلٹیریے ددھ پی کے دلیر ہو جان، اوہی گل ہوئی اے۔ اگلے دن شام نوں لڑن لگ پیا بھائی۔ اوہ وی ریس نہیں ہو گئی، اوہنے کہیا تسیں کم تسیں کیہڑی بنا لیا؟ نہیں، نہیں، اوہنوں کہیا تیرا ایہی تے فائدہ وا۔ اسیں اینے جے بچے ویچ کے پیسے جیہڑے کمائے کمائے آ، جیہڑے مینوں آہ فائدہ ہو جانا نا ایہدا، میں کہندا ایہدا ساری زندگی احسان نہیں دے سکدے۔ کیونکہ بچہ تاں بہت چھوٹا وا، 1 مہینے چ 1 دن گھٹ آ۔ 16 تریک the date of birth آ، اج ویلنٹائن ڈے آ، 14 تریک آ۔ ہاں بھئی، ایہہ کی آندے نا شروع کرتا جے؟ اوہ بھراوا، جنے ایہنوں پسو پائے نے، سانوں پا دینے آ۔ چنگی طرح، چنگی طرح نوا دیو ایہنوں۔ نوا دینا، نوا کے کپڑا مار خشک کر دیں۔ اگے لیاویں، لائٹ لیاویں ذرا۔ جیہڑا تسیں کہندے نا میں اپنے کمرے چ رکھنے دا مطلب اے تسیں نا۔ او بھراوا، مینوں پے جانے، مینوں پے جانے پسو۔ مینوں پے گئے تے میں تہاڈے نال رہنا، تہانوں پے جانے۔ ہاں۔ تہانوں پے تہاڈے گھر دے جن پینے، دیکھدے تے پورے باغے پنڈ چ میں پسو ای پسو ہو جانے۔ تے بہتر ایہہ نہیں کہ کتورے تے مار لئیے۔ اچھا، ایہہ بابا تیزی نال پھیلدے۔ ایہہ بھائی بہت پھیلدے جلدی۔ آہ جی سپرے۔ دیکھیں ہن مار سویر تک تینوں نظر آؤگا پسو کوئی کہ نہیں۔ ایتھے رکھیا جی ایہنوں، ہن ددھ پلا کے ہٹے آں فیمیل دا فیر، ٹھیک اے۔ ایتھے تاڑیا ہویا وا تاکہ ایہنوں ہوا نہ لگے۔ ددھ شدھ پی کے تے جناب نگھا ہو کے ہن ستا پیا آ۔ میڈم، کیسی ہو میڈم؟ کہ سارے اندر چھڈے سی، ہن اندروں صفائی کیتی، صفائی سفوئی کر کے جانور بنھے آ، ٹھیک آ۔ ہن گھوڑے نوں وی لیا کے ایتھے کیا کیا کیتا آ، ٹھیک آ، اٹیچ کر کے بلانا۔ چلاں میں وی گھر چلاں، مینوں وی چھڈ کے جاؤ تسیں، میرے کول موٹر سائیکل نہیں ہیگی۔ ہاں جی، مہربانی کرو۔ دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام، ٹھیک آ۔ کل ولاگ لما اینا کو ہو گیا سیگا تے میں کہیا فیر ایہہ کیڈا لما ولاگ اپلوڈ کرنا، جیہڑا 50-55 منٹ دا ہو گیا سیگا۔ تے بڑے سارے کم جیہڑے نبڑ گئے سیگے۔ تے جیہڑا اج دے دن دا ولاگ آ، یعنی کہ 15 تریک دا، انشاءاللہ تہانوں کل ملے گا 16 تریک نوں، کیونکہ ولاگ بڑا لما ہو جانا سیگا۔ میں کہیا ایڈا لما ولاگ فیر اپلوڈ نہیں ہونا۔ رومن دا بچہ اپنے کول آ گیا، الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ جنا رب دا شکر کر لو، اونا تھوڑا آ، ٹھیک آ۔ ایہہ کوئی شوقین بندے نوں سمجھ ہو سکدی آ۔ آپاں تہیا کیتا سیگا کہ مل جانور ہن کوئی نہیں لینا، تے جیہڑی اپنی بریڈ ہونی، اپنا شوق ہونا، ایہناں توں ودھانا۔ کیونکہ اگے اینا تہانوں پتہ پیسہ برباد کیتا شوق دی خاطر، اینا لیا، پیسہ جیہڑا چلا گیا، چلا گیا، جیہڑا شوق مریا نا، اینی چاہت نال اینے نگینے اکٹھے کیتے، اوہ میں کہیا دوبارہ ایہو جیہا نہ کم ہونا، نہ اپنا حوصلہ۔ بچے انشاءاللہ ایہناں نوں پالاں گے، ایہناں تے شوق ودھاواں گے۔ اللہ پاک تہاڈے تے ساڈے شوق نوں سلامت رکھے۔ ملاں گے دوستو نیکسٹ ویڈیو چ، اپنے ویڈیو سلام اجازت دیو فیر، اللہ حافظ۔